حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ اے او صحابیان رسول اللہ دے جنہاں نوں حضور نے دسیا سی کہ مدینہ پاک وچ کیڑا کیڑا بندہ منافق رہندا، اے واحد صحابیان حضرت حذیفہ بن یمان. اور حضرت حذیفہ بن یمان حضرت فاروق اعظم دے زمانے تک حضرت عمر ویکھدے سن بھائی جنازے حذیفہ جا رہا تے حضرت عمر جنازہ اس بندے دا پڑھ دے سن. جس جنازے حضرت حذیفہ نہیں جاندے حضرت عمر بھی اس بندے دا جنازہ نہیں سن پڑھ دے. اے حضرت حذیفہ بن یمان آئے عراق وچ، اے ینگ جنریشن ساڈی، اے ینگ جنریشن ایو جہی ہونی چاہیے جے تسی جویں بیٹھے ہو نا تے نال اے بزرگ جڑے سن تابی انہوں کہندے نے جنے صحابی دی زیارت حالت ایمان نال کیتی ہوئے. ایک ینگ جنریشن نوجوان تابی انہیں حضرت حذیفہ بن یمان کو سوال کیتا ہے کہ جناب حال رہے تم رسول اللہ تساں رسول اللہ دی زیارت کیتی سی وصحبتموہ حضور دی غلامی اختیار کیتی سی؟ انہوں نے کہا ہاں بابا کیتی سی. قالا کیف کنتم تصنعون، فرمایا پھر تساں کی خدمت کیتی حضور دی؟ اے تابی دا سوال ہے صحابی کو. فرمایا پھر کیف کنتم تصنعون، پھر تساں حضور دی کی خدمت کیتی؟ تے آپ نے فرمایا واللہ لقد کننا نجتہد، فرمایا وہ پترا نہ پوچھا سی سب کچھ ہی حضور تے لٹا دیتا سی، کوئی بچا کے رکھی کوئی شے. لیکن تابی دا کو ویکھو سوال، واللہ انہوں نے قسم چاہی تے تابی بھی کو قسم چاہ بیٹھا، کہنا واللہ لو ادرکناہو ما ترکناہو یمشی علی الارض ولا حملناہو علی آناکنا. انہوں نے کہا بابا ہاں تو سب بڑی حضور دی خدمت کی تھی لیکن ساڈا ذوق بھی سنو. واللہ لو ادرکناہو، فرمایا اللہ دی قسم ہے جے سانو موقع ملدا حضور دی غلامی دا تے ما ترکناہو یمشی علی الارض، اساں پھر حضور نو زمین تے نہیں سی چلن دینا. ولا حملنا ولا آناکنا، اساں سدا گردنہ تے حضور نو چک کے رکھنا سی. اپنا ذوق. لیکن صحابی نے اگو یہ نہیں کیا، انہیں کہا جی جا بڑے عاشقہ. صحابی نے اگو یہ گل نہیں کی تھی، فرمایا اللہ تمنا ذالک، فرمایا پترا یہ گل دوبارہ نہ کری تو سامی روا دیتا. اپنی محبت کی بات ہے، اے محبت رسول ہے.